زبان نو روکنا، گالی گلوچ وغیرہ تو پرہیز کرنا، احادیث مبارکہ دی روشنی کے اندر گفتگو ہو رہی سی۔ امام ترمذی نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کیتا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ مومن نہ تانا دیندا ہے اور نہ لعنت بھیجدا ہے اور نہ فحش اور بیہودہ جڑی ہے نا گل بات کردا ہے۔ حضور نے ارشاد فرمایا مومن جڑا ہے نا وہ نہ تانے دیندا ہے اور نہ لعنتاں بھیجدا ہے اور نہ ہی فحش بیہودہ جڑی گفتگو ہے نا اور نہ وہ کرتا ہے۔ امام ترمذی نے ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کی تھی کہ رسول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ مومن نو یہ نہیں چاہیے کہ لعنت کرن والا ہوئے، یعنی مومن دا یہ شیوا نہیں ہے کہ کدی کس تے اوتے لعنت بھیج، کدی کس تے اوتے لعنت بھیج، کدی کس تے اوتے لعنت بھیج۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا یہ مومن دا شیوا نہیں ہے، یہ ایمان والے دا شیوا نہیں ہے۔ صحیح مسلم شریف دے اندر حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمانے سنیا جڑے لوگ لعنت کردے نے او قیامت دے دن نہ گواہ ہون گے نہ کسی دے سفارشی، یعنی نہ انہاں دی کوئی ایمان دی گواہی دین والا ہوئے گا اور نہ انہاں دی کوئی سفارش کر کے انہاں نو جنت دی طرف لے کے جان والا ہوگا۔ لہٰذا انہاں جرماں کولوں انہاں گناہاں کولوں یعنی لعنت ہو گئی ایسی چیزاں کولوں بچنا چاہیے۔ امام ترمذی نے اور ابو داود نے حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کی تھی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ دی لعنت اور غضب اور جہنم دے نال آپس دی اندر لعنت نہ کرو۔ مثال دے طور تے تساڈا آپس دا کوئی معاملہ ہے، شرعی طور دے اوتے او بندہ لعنت دا مستحق نہیں ہے، تسی آکھو تیرے اوتے اللہ دا عذاب آوے، او تیرے اوتے اللہ دی لعنت ہوے، او تیرے اوتے اللہ دا غضب آوے، تے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ آپس دے ذاتی معاملات دے اوتے نا اس طرح دے لفظ استعمال نہ کریا کرو۔ امام ابو داود نے ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کیتے فرماندے نے کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم عنہ یہ فرماندی ہوئے سنیا کہ جدو کوئی بندہ کسی دے اوتے لعنت کردا ہے نا وہ لعنت آسمان دی طرف جاندی ہے۔ کوئی بھی بندہ کسی دی طرف لعنت کردا ہے نا وہ لعنت سب تو پہلے آسمانہ دی طرف جاندی ہے، آسمان دے دروازے بند کر دیتے جاندے، پھر وہ واپس زمین دی طرف آندی ہے، زمین دے دروازے بند کر دیتے جاندے، پھر وہ لعنت جیڑی ہے نا واپس آندی ہے جس شخص دے اتے بھیجی گئی ہو، جس شخص واسطے لعنت بھیجی گئی ہوئے، اگر او ہووے اس دا مستحق یعنی انہیں لانتیاں والا کوئی فعل کیتا ہوئے تے فرمایا اس دی طرف لوٹ جاندی ہے، یا اگر او لانتی نہیں ہے اس دے اوتے تہمت لائی گئی ہے انہیں لانتیاں والا فعل نہیں کیتا، پھر جس شخص نے لعنت بھیجی ہے اسے دی طرف لوٹ جاندی ہے۔ جدو کوئی بندہ لعنت بھیجدا ہے او آسمانہ دی طرف جاندی ہے، آسمانہ دا رستہ بند ہو جاندے، دروازے بند، پھر واپس آندی ہے زمین دی طرف، زمین دے دروازے بھی بند ہو جاندے نے، پھر وہ لوٹ دیے کہ کس دی طرف بھیجی گئی ہے، جس دی طرف بھیجی گئی ہوئے او ہوئے اس دا مستحق تے اسے دی طرف چلی جاندی، اگر او مستحق نہ ہوئے تے پھر جس شخص نے لعنت بھیجی ہے اسے دی طرف واپس آ جاندی۔ لہٰذا اجتناب ہاں وہ شرعی طور دے اوتے جرم کر رہا ہے، قرآن دی تعریف کر رہا ہے، صحابہ دا بے ادب بن رہا ہے، ایسے لوگوں دے اوتے بھیجنا ہی چاہیے، مستحق نے۔ اگر کوئی ذاتی اپنا کوئی چھوٹا موٹا معاملہ ہے تو پھر اس حد تک نہیں جانا۔ امام ترمذی نے ابو داؤد نے ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کی کہ ایک شخص دی چادر نو ہوا دے تیز جھونکے لگے تے اون دی چادر جیڑی ہے نا اڈن لگ پئی تے ان نے ہوا دے اوتے لعنت کی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہوا دے اوتے لعنت نہ کرو، وہ خدا دی طرفوں معمور ہے، اور جو شخص ایسی چیز دے اوتے لعنت کردا ہے جو لعنت دی اہل نہ ہوئے تے لعنت پھر اسے دی طرف واپس لوٹ آندی، لعنت پھر اسے دی طرف واپس لوٹ آندی ہے۔ امام ترمذی نے ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کی تھی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ ہوا نو گالی نہ دیو اور جدو ویکھو کہ تانوں بری لگدی ہے تے اے آکھو الہی میں اس دی خیر دا سوال کرنا، اور جو کچھ اس دی اندر خیر ہے اور جس خیر دا این حکم ہوئے، اور میں اگر تانوں بری لگے
تے آکھو کہ اس دے شر کو میں پناہ منگدا جو کہ اس دے شر دے اندر ہے، اور اس دے شر جڑا اینو حکم دیتا گیا ہے فالحاظہ وہ تمام شر کو یا اللہ میں تیری پناہ منگدا۔ بری لگتی ہے پہلے آکھو یا اللہ اس دے اندر جو بھلائی ہے میں اس کا سوال کرنا، برائی تو بچنا۔ اگر بھلی لگتی پئی ہے تو پھر بھی اللہ تبارک و تعالی دے اگے آکھو کہ جو اس دے اندر بھلائی ہے میں اسے دائی سوال کرنا۔ صحیح مسلم شریف دے اندر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ ایک شخص نے اپنی سواری دے جانور دے اوتے لعنت کی، یعنی سواری دے اوتے سوار ہو رہا سی تے اسے سواری جس دے اوتے بہ کے جا رہے ہیں نا اس دے اوتے لعنت کی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے سن لیا، حضور فرمایا اتر جا، لے جا اس سواری تو تھلے۔ فرمایا جس دے اوتے لعنت کیتی گئی ہوئے نا اس سواری دے جانور نو اسی اپنے نال لے کے نہیں جاواں گے، ملعون چیز نو اسی اپنے نال نہیں لے کے جاواں گے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے مسئلہ سمجھایا، فرمایا جس دے اوتے تو سوار بیٹھا ہے اودے تو لعنت بھیجی ہونے دے اترا، یہ تے لعنتی ہو گئی ہے، اس دی طرف تو لعنت بھیجی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے غلام اور فرمایا اتر جاؤ، ساڈے نال ملعون چیز نو لے کے نہ چلو۔ فرمایا اپنے اوتے اپنی اولاد دے اوتے اموال دے اوتے بد دعا نہ کریا کرو، نہ اپنی اولاد نو بد دعا دتیا کرو، نہ لعنت بھیجیا کرو، اور نہ اپنی اولاد نو نہ جڑا تواڈے کول مال موجود ہے نا کدی بندہ اسے دے اندر آ جاندے اس چیز تو اجتناب کریا کرو۔ ہاں اس چیز دے اوتے اجتناب کریا کرو، اس طرح نہ کئی موقع ایسا آ جاندے بندے نو وہ چیز دی عادت چنگی نہیں لگدی، جانور بار بار کھل جاندا ہے یا تنگ کر دے یا دودھ نہیں دے رہا تے بندے دے منہ دے وچوں نکل جاندا ہے، تے آقا علیہ الصلوۃ والسلام نے اس چیز تو منع فرمایا۔ امام طبرانی نے حضرت ثابت بن ضحاک انصاری رضی اللہ تعالی عنہ روایت کیتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا مومن دے اوتے لعنت کرنا اس تے قتل کرن دے مثل، یعنی لعنت بھیجنا اور قتل کرنا یہ برابر دا گناہ ہے۔ فرمایا جو شخص مومن مرد یا عورت دے اوتے کفر دی تہمت لائے آکے اے کافر ہے، او کافر ہووے نا حقیقتاً تے فرمایا اے بھی اس دے قتل کرن دی مثل۔ صحیح بخاری اور مسلم شریف دے اندر حضرت ابن عمر رضی اللہ عنہ روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جو شخص اپنے بھائی نو کافر آکھے تو اس کلمہ دے نال دوواں دے وچوں ایک دی طرف لوٹے گا، یعنی وہ سچا ہوے گا تو اسے دی طرف، جی وہ جھوٹا ہوے گا تے اسے دی طرف، یعنی یہ کلمہ دوواں دے وچوں ایک دے اوتے ضرور لوٹے گا۔ صحیح مسلم شریف دے اندر حضرت ابو ذر غفاری رضی اللہ عنہ روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ دوسرے نو فاسق اور کافر دی تہمت لائے او ایسا نہ ہوئے تے کہن والے دی طرف لوٹا۔ مثال دے طور تے اوتے کوئی بندہ آندے تو کافر ہے، او اگلا بندہ کافر نہیں ہے تے فالحاظہ جن کافر آکھیا ہے او کفر جڑا ہے نا اس دی طرف لوٹ گیا ہے، فالحاظہ اس طرح بھی بار بار نہیں آکھنا چاہیے۔ صحیح بخاری شریف دے اندر اور صحیح مسلم شریف دے اندر مسند امام احمد ترمذی نسائی ابن ماجہ دے اندر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا مسلم جڑا نا گالی گلوچ کرنا فسق، مسلم واسطے گالی گلوچ کرنا فسق اور اس دی مثال قتال دی طرح ہے، یعنی گالی گلوچ دینا قتال کرنا، فرمایا اے مسلمان دے نال ہوے، مسلمان نو گالی گلوچ دینا، اس نو فاسق آکھنا، اس نو قتل کر دینا، فرمایا اے کفر دے برابر ہی ہے۔ دعائے اللہ تعالیٰ تو مینوں اسی سارے نو دنیا دے اندر رہندے ہویاں سب تو پہلے احکام شریعہ مسائل شریعہ سیکھن اور سکھ کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ وما علینا